اے جڑے لوگ نے اسی نماز پڑھنی انہیں جمعے تو بعد اکھاں بند کر کے دھیان گھر وال نماز ایتھے پڑھی سلام پھیریا تے گھر چلے گئے سنیو جدوں پڑھدے ہیں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم او دھیان رکھیا کر ایتھے سلطان باہو دی گل ہو رہی ہے او تو توجہ رکھیا کر اپنے ذہن ادھر رکھیا کر ایتھے داتا علی اجویری دی گل ہو رہی ہے ایتھے شہنشاہ گولڈا دی گل ہو رہی ہے ایتھے یار پیر سیال لجپال دی گل ہو رہی ہے انہاں تے انعام نہیں کیتا تے اور کی کیتا آکھے گا کتھے لکھیا بھی پیر سیال دی گل ہی ہوندی ہے ایتھے سلطان باہو دی گل ہوندی ہے اپنی ایمان نال دسی لاہور دے اندر جدوں سارے راجے ہی بیٹھے سی ایک بھی اللہ دا نام لین والا نہیں سی بیٹھا اکو میرا داتا علی اجویری اپنا گھر باہر چھڈ کے آیا چگی پا کے دریا دے کنارے بیٹھ کے جدوں توحید دیاں صداواں بلند کیتیاں کسے کولوں پیسہ نہیں دولت نہیں تما نہیں لالچ نہیں کوئی منصب نہیں کسے چیز دی ضرورت نہیں بس اللہ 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 جدوں توحید دیاں صداواں بلند کیتیاں اپنے ایمان نال دسیں لاہور وچ توحید و رسالت دا خزانہ کنے ونڈ لاہور والےانو اللہ دی توحید دی پہچان کنے دیتی لوگوں پوچھو چنگ والےانو رسالت دی سینس کنے دیتی پاک پتن والےانو لا الہ الا اللہ دی بوٹی کنے سونگائی ہے میں پوچھنا چاہنا ہوں یار گولڈے شریف دا بادشاہ بیٹھے ہو کتے معین الدین چشتی اجمیری بیٹھے ہو اے رب دا انعام نہیں تے اور کیے جتھے لکھاں بندے جنہ دا مکھ ویکھ گئی اوے محمد عربی دے غلام بن دے انہاں دا مکھ